ہو جاندہ حضرات بتیاں لگانیاں حرام، چھنڈیاں لگانیاں حرام، مٹھیائی تقسیم کرنی حرام۔ ان ندیاں دے اندر ہی کوئی سے بچی دی شادی کر لو، پیسے ضائع نہ کرو۔ میں کیا مولوی صاحب 11 مہینے آج تینوں لوکاں دیاں بچیاں یاد نہیں آئیاں، جدوں آمنہ دے چن دیواری آ گئی، جدوں میلاد مصطفیٰ مناون دیواری آ گئی، او دو تینوں وابیاں نو فلانیاں نو بچیاں یاد آ گئیاں، بچیاں بیاہ لیندے کیوں انج کیتا ہے؟ میں کیا 11 مہینیاں وچ تیرے بڑے بڑے جلسے ہوندے نے، ایک رائے وینڈ بھی ہوندا ہے، ارباں دے حساب نال پیسہ لگدا ہے، وہ پیسہ لوکاں دیاں دھیاں تے لا چھڈے آ، کئیاں دھیاں دے گھر بنا چھڈے آ۔ او جدوں نبی پاک دے میلاد دی واری ہوندی ہے، اودوں ملہ نو بڑی تکلیف ہوندی ہے۔ اسی تے آنے آ کملی والا آ گیا، تھا تھا سویرا ہو گیا۔ ایک باری ہاتھ لہرا کے جنہ دا کلیجہ ٹھریا ہے، آج حافظ آصف صاحب نے چمیانے وسیرہ میں حق ادا کر دیتا ہے۔ بڑے بڑے چودھری بھی محفلاں کران والے، بڑے بڑے غریب بھی محفلاں چاڑ والے، پر کملی والا دل ویندا ہے کدا دل میرے مصطفیٰ دی عزت نال جڑے آیا ہے، کملی والے دے پیارے چ جڑے آیا ہے۔ نور ازلی چمکیا غائب اندھیرا۔ حضرت آدم علیہ السلام نے اللہ پاک دی بارگاہ چرد کی تھی، مالکا اے فرشتے میرا طواف کیوں کر دیں؟ فرمایا آدم تیرا نہیں تیرے وچ کچھ جیدہ طواف پہ کر دیں۔ یا اللہ میرے چکیے، فرمایا میں محمد مصطفیٰ دا نور تیری پشانی وچ رکھ چھڑے آئے۔ یا اللہ کیسا نور ہے جیدہ فرشتے طواف پہ کر دینے؟ فرمایا جا کے چیڑا سونا میں اور بنایا ہی کوئی نہیں، نبیان دا سردار محمد مصطفیٰ دا نور ہے۔ السلام نے کیتی مالکا مینوں نور مصطفیٰ دی جھلک وکھا۔ علامہ صاحب اے گل جڑی میں دسن لگا وا، البرہان فی خصائص حبیب الرحمان علامہ ابو بشیر طاہر صاحب انہوں نے کتاب لکھی ہے، 7 زباناں چوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعریف فرمائی ہے۔ سر تے پیراں دی مٹی نال لگن والی میرے کریم نبی دے نالین شریف دے نال لگن والی مٹی تو لے کے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اے والاں دے انج زلفاں دے والاں دے برابر جتھے جتھے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قدم لگ دے رہے ہیں، جس سے نبی دی آنکھ نے کم کیتا ہے، نبی پاک دے ناخن مبارک دا کمال۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایتھے تک میرے نبی پاک نال پیار دی حد کر چھڈی، فرمایا اے میرے ناخن نہیں، اے میرے کملی والے دے ناخن نے۔ اپنے بچے نو وصیت کیتی، اپنی بیٹی نو وصیت کیتی، فرمایا بیٹی جدوں میرا بھی سال ہو جائے، اپنوں بھی آکھے میری اماں بھی غلط ہے تے میرا ابا بھی غلط ہے، صرف میں صحیح ہاں۔ اس داتا لجویری نے بھی غلط آکھیا، بلکہ اس پرسو چوتھ اتنی گندے الفاظ بولن، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم وہ لفظ میں تے بول ہی نہیں سکتا، کفر صادر ہو جاندہ ہے، اس واسطے میں وہ لفظ بول ہی نہیں سکتا۔ جس کمینے نو میرے نوجوان بچے سن کے آندے نے بہت اچھا ہمیں بندہ ملا ہے، وہ وڈا مرزا ہی جائے مرزیت دا اعلان کیتا تے نبوت دا اعلان کر چھڑیا کمینہ، یہ نکا مرزا ہے۔ مرزا جیلمی دی تھان تے مرزا جہنمی کتا انو آکھو، اس کتے نو جہنمی بھی آکھو تے جہنم دی بھی تو ہی نے، اتنا بدترین انسان ہے، انو تے آگے تیل سٹ کے نا، انو آگ تے سٹ کے تے اتے کتے چھڑنے چاہی دیں دیں چھڑ کے، جڑا شمر لائن دا حال کیتا نا مختار سقفی نے، انج دا حال ادھے نولوی بدتر حال اس کمینے دا ہونا چاہی دا، جنہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی توہین کیتی بزتی کیتی ہے۔ راج کے میرے نبی نال پیار کیتا کرو، اللہ دی قسم ہے اللہ نو کوئی نہ تواڈی میری لوڑ ہو، صرف اپنے محبوب دی پہچان واسطے توانو مینوں گلے آئے۔ لیبلوکم ایکم احسن عملا، اللہ اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی پہچان واسطے اے عملہ دی جانچ واسطے گلے اب میں ویکھاں تے صحیح کر دے کین میرے یار دا نا ہوندا گلے کر دین یا مصطفیٰ دا نا سن کے گھٹے چوم کے اکھاں نال لا لے۔ ہاں جی آؤ میرا بھائی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعریف کر دے آیا، سارے چمیانے وسیرہ حافظ آصف صاحب دے گھر اینا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی بدم سجائی، اللہ زہرا دے پتران دا صدقہ، لاما فرق عباس جامی صاحب دی آمد دا صدقہ، بڑے بڑے سونے عظیم سنا خواہ میں نامہ تو واقف نہیں ہاں، سارے میرے نبی دے عاشق نے اللہ زہرا دے پتران دا صدقہ، سارے دی حاضری قبول فرمائے، سارے مل کے کہہ لینا ہے میں قربان میں ان کی بخشش پر، مقصد بھی زبان پر آیا نہیں، بل مانگے دیا اور اتنا دیا، دامن میں ہمارے سمایا
میں ان کی بخشش پر. سبحان اللہ دے تھوڑی جی کوڈ لے بچہ تھوڑی تھوڑی کھولو تاکہ تھوڑے جے میں بھی سوکھا رہواں تو تسی بھی سارے سبحان اللہ چاسنا لاکھ لو. ایک بچہ گیا ہے ہوئے نا دوجی محفل جتھے دارو پیندے پہ جتھے کوئی غلط کام پتر کیمرے کو دور ہو جاؤ تو تھوڑا جا سٹینڈ کو دور ہو بچہ تھوڑا جا وقفہ دے لو 2-3 فٹ وقفہ رکھو پتر نقصان ہو سی بڑا مہنگا کیمرے بچے کو جی ایک پتر گیا ہوئے نا دے تو دوس نہیں آوے بجھٹیا پی تھانے پہ آئی ماں پیو دا لاکھ نہ ڈوب جاندے پریشان ہوندے ساڈے پتر لے اس نے آ گیا ابا کی ابا 5 وقت دا نماز ماں نو کیے ماں تہجد بھی پڑھ دی پتر انج دا وچ کم کر بوے ماں پیو دا سر نیواں ہو جاندا ہے جے پتر اٹھے محفل وچ نعرہ مراوے اس سے پیو نو پتہ لگے تیرے پتر محمد عربی دی نعت سن کے اج نعرہ مرایا پیو دا ایڈا سر اونچا ہو جاندا ہے میرے محمد عربی دی نعت وچ. میرے بچیاں چنگی محفل وچ بیٹھے کرو چنگی تھاں تے بیٹھے کرو زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جانی نکی جئی کوٹھڑی ہونی ہے جندے تینوں دب کے آ جانا اتنے مڑ سلیٹاں رکھ کے اتنے مڑ تو تھوبا گارے دا لین دین این موریاں صاف این بند کر دین بچوں کو سراخ نہ رہ جاوے این بابا تسلیاں ہوندیاں نہیں قبر ہوتے ہیں تے جے انج دا بن کے جاویں قبر وچ کہ جدوں کملی والا آوے کملی والے دی زیارت کرائی جاوے قبر وچوں سونے دا مکھڑا ویکھ کے فرشتے آکھن ماں کنت تقول فی ھذا الرجل دس تیرے سامنے او کیڑی ہستی ہے او تو محمد عربی دا چہرہ ویکھے تے پکار اٹھے صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ. والے میں تے اپڑیا بھی اتھے تیرے واسطے ہیں سونیا میں تے تیری عزت تے تیری توقیر کردہ رہے ہیں ساری عمر سونیا تیری نعتاں پڑھدہ رہے ہیں سندہ رہے ہیں. آؤ میرے بھائیو جنہ تے اللہ دا کرم ہویا اللہ دے محبوب دی نظر ہو گئی اللہ نے انہاں تے کیڈا کرم فرمایا ہے. آج حافظ آصف صاحب نے اپنے نبی پاک دے غلاماں نو بلا کے چمیانے والےاں سارے پنڈ والےاں نو بلا کے میرے نبی دے غلاماں نو دعوت دے کے دسیا ہے آج عام دہاڑا نہیں ہے آج چن چڑھیا نبی پاک دی آمد دا نبی پاک دی آمد دی خوشی ہے. آج ہر گھر نبی دے عاشقاں دا مسکرا رہے ہر چہرے تے مسکراہٹ ہے. میں دعا کر سا مولا جڑا ربیع الاول شریف دا 1500 سالہ جشن اسی منا رہے ہیں سونیا ربا اس جشن دے صدقے جنہ بہنا کول ویر کوئی نہیں انہاں نوں زندگی والے ویر عطا کریں جنہ دیاں جوڑیاں خالی نہیں زہرا پاک دیاں لالاں دا صدقہ تاجدار صداقت دی صداقیت دا صدقہ مولا انہاں نوں زندگی والے لال عطا فرمائے جنہ دیاں جوڑیاں خالی انہاں دیاں جوڑیاں بھرپور فرمائی. اللہ پاک قرآن چلان پیا فرماندا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. اللہ پاک فرما رہا تحقیق ہم نے قرآن ہم نے قد جاءکم من اللہ نور ہم نے نور کی تخلیق فرمائی قد جاءکم من اللہ نور آ گیا تحقیق تمہارے پاس اللہ کا نور یعنی نور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم و کتاب مبین روشن کتاب قرآن مجید. ساڈا ایمان وے او جدے اتے نور والی کتاب نازل ہو رہی ہے او سامبن والا بھی بڑا ترکڑا ہے آپ نور تے نور والی کتاب نو میرے محمد عربی نے سامب بھی لے آئے. بشر ہوئے تے نور والی ایڈی وڈی کتاب سینے تے نازل نہیں ہو سکتی ہو ہی نہیں سکتا اگلا کنج لوے میرا ایمان ہے وے اللہ نے بشریت دے لباس پوا کے محمد مصطفیٰ نو دنیا تے بھیجے آئے. نور میرے نبی دا اس ویلے دائے جدو آدم بھی کوئی نائی اما حوا بھی کوئی نائی کوئی بشریت را پردہ کوئی نائی کوئی دنیا دا اظہار نائی صرف دو رب گا یا رب دا رسول میں تے آکھاں گا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہوئے ہر پاسے چانن ہو گیا. میں فیصل آباد جدوں کمال پور انٹرچینج تے لتھاں اللہ جاندا ہے کلیجا ٹھر گیا ہے دوہاں روڈاں دے دوہاں پاسے سرگو دے روڈ تے میں لتھاں اللہ جاندا ہے ہر پاسے ملاں دے اوتے وی لائٹاں ہوئی مسجد
जिन्ना दे तो राजी होया है उन्होंने हिम्मत दी आ मेरे नबी दी विलादत दी खुशी चो ना घर सजा ले बड़ा वड्डी दाढ़ी शरीफ रख के मत्थे ते मेरा पा के मौलवी साहब पहली रबीउल अव्वल ते शुरू हो जाता रात बत्तियां लगानियां हराम छंडियां लगानियां हराम मिठाई तकसीम करनी हराम इन्हां दे अंदर ही कोई से बच्ची दी शादी कर लो पैसे जाया ना करो। मैं क्या मौलवी साहब 11 महीने अज तेनों लोगों दी बच्चियां याद नहीं आईयां जदों आमिना दे चन्न दी वारी आ गई जदों मिलादे मुस्तफा मनावन दी वारी आ गई उदों तैनूं वाबियां नूं फलाणियां नूं बच्चियां याद आ गईयां बच्चियां ब्याह लैंदे क्यों इंज कीता है। मैं क्या 11 महीनियां विच 3 तेरे बड़े बड़े जलसे हुंदे ने एक राय विंड भी हुंदा है अरबां दे हिसाब नाल पैसा लगदा है वो पैसा लोकां दीयां धीआं ते ला छड्डिया कईयां धीआं दे घर बना छड्डिया ओ जदों नबी पाक दे मिलाद दी वारी आउंदी है उदों मुल्लां नूं बड़ी तकलीफ हुंदी है असीं ते ही आने आ कमली वाला आ गया था सवेरा हो गया। एक बारी हाथ लहरा के जिन्ना दा कलेजा ठरिया है अज हाफिज आसफ साहब ने चमियाने वसीरा में हक अदा कर दिता है। बड़े बड़े चौधरी भी महफिल कराने वाले बड़े बड़े गरीब भी महफिल चाहण वाले पर कमली वाला दिल वेंदा है किदा दिल मेरे मुस्तफा दी इज्जत नाल जुड़िया है कमली वाले दे प्यार च जुड़िया है। नूर अजली चमकिया गायब अंधेरा हजरत आदम अलैहिस्सलाम ने अल्लाह पाक दी बारगाह च अर्ज़ की थी मालिका ऐ फरिश्ते मेरा तवाफ क्यों कर देन। फरमाया आदम तेरा नहीं तेरे विच कुछ जिदा तवाफ पे कर देन। या अल्लाह मेरे च की है। फरमाया मैं मोहम्मद मुस्तफा दा नूर तेरी पेशानी विच रख छड़िया है। या अल्लाह कैसा नूर है जिदा फरिश्ते तवाफ पे कर देने। फरमाया जग के चेडा सोना मैं और बनाया ही कोई नहीं नबियां दा सरदार मोहम्मद मुस्तफा दा नूर है। सलाम नज़र की मालका मैनू नूरे मुस्तफा दी झलक विखा अलामा साहब ए गल जड़ी मैं दसन लगा वा अल बुरहान फी खसाइस अबीबुर रहमान अलामा अबू बशीर ताहिर साहब उन्होंने किताब लिखी है 7 ज़बानां चों ना मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तारीफ फरमाई है। सिर ते पैरां दी मिट्टी नाल लगण वाली मेरे करीम नबी दे नालैन शरीफ दे नाल लगण वाली मिट्टी तो लैके हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ए वालां दे इंज जुल्फां दे वालां दे बराबर जिथे जिथे मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कदम लगदे रहे जिथे नबी दी अख ने कम कीता है नबी पाक दे नाखुन मुबारक दा कमाल। हजरत सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु इत्थे तक मेरे नबी पाक नाल प्यार दी हद कर छड्डी। फरमाया ऐ मेरे नाखुन नहीं ए मेरे कमली वाले दे नाखुन ने। अपने बच्चे नूं वसीयत कीती अपनी बेटी नूं वसीयत कीती। फरमाया बेटी जदों मेरा विसाल हो जाए अपने घर वालियां नूं वसीयत कीती। फरमाया जदों मेरा विसाल हो जाए ऐ नाखुन मेरे मुंह दे विच कफन दे विच रख देने ने। आख्या बाबा क्यों ऐ गल कर रहे हो। फरमाया जदों कब्र विच जावां फरिश्ते पुछण अमीर मुआविया की लेके आया है मैं कमली वाले दे नाखना वाल इशारा करके आखा मुहम्मद अरबी दे नाखना दा सहारा लेके आया वा जेड़े नबी दे गुलाम नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल साथ तक प्यार करदे चले गए। तेनों मैनू केड़ा हक है जिदे नाल इमाम हसन सुलह कर लैन तू मैं ओदे नाल जंग रखीए जिदे नाल अली दा लाल सुलह कर लवे मोमन होई है जेड़ा अली दे पुत्र दा भी हया करे मुस्तफा दे सहाबी दा भी हया करदा चला जा। इस वास्ते मेरा वीर नबी दे सहाबा बड़ा प्यार कर दिया ने कमली वाले आका दो जान सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल। हजरत सैयदना आदम अलैहि सलाम पूछया माल का फरिश्ते मेरा तवाफ क्यों कर दे। अजीले बरनबास दी रिवायत इबारत आंदे ने आदम बे सॉट गॉड सीइंग लॉर्ड ग्रांट मी दिस राइटिंग ओपन द नेल्स ऑफ द फिंगर माय हैंड। आदम बोल की चाहना अर्ज कीती परवरदिगार जेड़ा नूर मेरे मत्थे पे चमकदा है मेरा दिल करदा मेरे हत्थां विच आ जाए मेरा दिल करदा दिस राइटिंग ओपन द नेल्स ऑफ द फिंगर माय हैंड। हजरत ईसा अलैहि सलाम दी के अबारात आप दी जिंदगी ते किताब लिखी गई है। बरनबास ओ अंजील बरनबास दे अंदर
میرے عبارت موجود ہے، میرے کو نسخے موجود نے، میں فقیر حاضر ہوں۔ حضرت عیسیٰ علیہ السلام دیاں او کرواتاں اور روایتاں جڑیاں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی شان وچ نے، بڑیاں درج نے، قرآن بھی دی گواہی دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، حضرت عیسیٰ علیہ السلام نے تیرے میرے نبی دی ولادت دیاں خوشخبریاں دیتی ہے۔ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ۔ میرا ایمان ہے وے چمیانے وسیرہ چ بہ کے ہر نبی دا غلام اج چن چڑھیا ہے، اج چن چڑھیا عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا، سامنے اس گل دی خوشی ہے، اسی سارے ہاتھ لہرا کے رب دا شکر ادا کریے تے اے ہی آکھیے صدا وصدا روے تیرا دوارا یا۔ سارے بولو میرے بچے، موبائل والے بچے بہ جاؤ، بہ کے میرا بیٹا، پچھلے بچے ڈسٹرب ہو رہے ہیں، بہ کے تسی اپنے موبائل چلاؤ، لیکن بیٹھ کے پیچھے بندے ہیں سائڈا تو ویکھ رہے ہیں۔ سارے مل کے میرے نبی دی نعت پڑھ لو، صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندے غریباں دا گزارا یا۔ آدم علیہ السلام عرض کی تھی مالک کی فرشتے میرے طواف کیوں پہ کر دیں؟ فرمایا آدم تیرا نہیں تیرے وچ کیوں جیدہ طواف پہ کر دیں؟ یا اللہ میرے چ کی ہے؟ فرمایا میں تیرے متھے چ محمد دا نور رکھے ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یا اللہ میں ویکھنا چاہواں، فرما آدم بول کتھے رکھ؟ Adam besought God, saying, Lord, grant me this writing upon the nails of the finger my hand. یا اللہ جڑا نور میرے متھے پہ چمکدا میرے ہتھاں وچ رکھے نا، ہتھاں دی انگلیاں وچ مڑ مرضی نال میں ویکھ لیساں سامنے اسی۔ یہ جڑے پہلے دے انگوٹھے چومن نا جس ہستی نے میرے نبی دے نام تے نور تے او دا نام بابا آدم علیہ السلام ہے۔ آدم علیہ السلام نے انگوٹھے چ نور ظاہر ہویا تا آدم علیہ السلام نے چنگا لگا تے پھر کی کیتا؟ محمد is messenger of God, then with fatherly affection the fast man kissed those who rebuked his hand. اللہ دے نبی آدم علیہ السلام نے اپنے دوویں انگوٹھے چائے ایک دوجے نال لگے نا تے ہاتھ روشن ہو گئے، نور دیاں کرنا چمکیاں۔ آدم علیہ السلام نے نہیں رب کو پوچھیا، نہیں فتوا لیا، نہیں مولوی کو فتوا لیا، پھر پوچھ لواں بس سونے دا نا یا چم لواں۔ اے چمیندے ہی اون دے کول ہوئے جی دے دل وچ فتوے والی گنجائش نہ ہوئے، صرف عشق رسول دی دولت ہوئے۔ جڑے فتوے پوچھدے راندے نو پوچھدے ہی راندے تے قبر ہی ٹر جاندے تے منہ ڈنگا کر کے اکثر کوئی نہیں پہچان ہوئی کیڑا آیا ہے۔ تے جڑے آ ساڈے جائے کمبلے جائے ہوندے نے، سونے دا نا آ جاوے، ریڑے تے پٹھے لدی لے ہون تے سونے دا نا آ جاوے تاں چوم دے نہ دانے، پٹھے وڈ دے پیون تے تاں سونے دا نا داتری چھڑ دیندے، کئی چھڑ دیندے، سونے دا نا سن لویے تے کلیجہ ٹھر ویندا ہے۔ ایو جیاں پتے حضور صلی اللہ علیہ وسلم دی دلیلاں کوئی نہیں منگنیاں، چومنے چاہیے نے کہ نہیں، نبی نور ہے کہ نہیں، بشر ہے کہ نہیں، انہوں کنڈیوں لے پتہ ہے کہ نہیں۔ میرے عارفاں دے سلطان دے تے تک فرماندے نے او بے بسم اللہ ایسے میں اللہ دا اے وی گہرا اے بھارا ہو نال شفاعت محمد سرور تے چھٹ سی عالم اے سارا ہوئے حدو بغد درود نبی تے جیندہ ایڈ پسارا میں قربان نہ تھی میرا کامل باہو جنہ ملیا نبی سہارا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت،
تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ رسالت۔ حضور سلطان صاحب فرماتے نے شفاعت رسول اللہ والو جوڑی قاری صاحب بیٹھے ہیں، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ، میرے حسن تے حسین میرے او پھول نے جڑی جنتی جواناں دے سردار نے۔ پھر حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدہ کہول اہل الجنہ ابو بکر و عمر، میرے ابو بکر تے عمر او نے جڑے ادھیڑ عمر والیاں دے جنتی جواناں دے سردار ہیں، جڑے ادھیڑ عمر والے نے انہاں دے سردار ابو بکر تے عمر ہیں۔ بھئی اسی کیویں چھڈ دیئے؟ کہیں چبڑا مار دے نام دن بتوسی صحابہ دا نام بڑا لیندے ہو صدیقی صاحب، میں کیا میں کیویں چھڈ دیواں جڑا محمد عربی قیامت تک نال سینے لائی بیٹھا ہے، جنہاں نو کملی والا سینے لائی بیٹھا ہے، میں انہاں دا ذکر ہر ویلے ہی کرنا جڑے ہر ویلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ہیں۔ ساڈا تے بھئی ایمان ہے جڑا ایک واری گنبد خضرا نو ویکھے او تر ویندا ہے، تے جڑے ستے ہی 1400 سال دے نال ہیں او بھی تر ویندے جنہاں نے محمد نال سمایا ہے۔ نبی دے جان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے محبت دے تقاضے جلیو، دلیلاں نہ منگیاں کرو، جا مٹھے چمنے چاہیے نے کہ نہیں، یا رسول اللہ کھنا چاہیے کہ نہیں، چھڈو نہ دلیلاں نو، بغیر دلیل تو بابا خادم رضوی رحمتہ اللہ علیہ فرماندے سن انواع مصطفیٰ نال پیار کریا کرو، انواع حضور دا نام تے چم چم انگوٹھے تے حضور تے واہ واہ کرو، یا رسول اللہ تیرا بھلا ہوے سانو اپنا امتی بنا لے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور دی بارگاہ چرچ کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے گھر وچ نا چند دنوں تو قرآن پاک پڑھن دی آواز اوندی ہے، پڑھن والا نہیں لبدا۔ ایک کرے اچھی آنکھوں نو سبحان اللہ چا صاحب کی نام ہے انوار الحق صاحب، بڑے سونے جوشیلے بندے نے اللہ پاکستان دے وے، اللہ اور علم وچ برکتاں عطا فرماوے۔ حضرت ابو بکر صدیق عرض پہ کردے نے یا رسول اللہ پڑھن والا نہیں لبدا تے آواز بڑی سریلی اوندی ہے۔ فرمایا چل اب میرے نبی نے نہیں آکھیا نہیں، فرمایا اب مینوں کی پتا کون ہی کون نہیں، ڈھونڈو انج نہیں، بلکہ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا ابو بکر چل لبنے تینوں میں دسنا کون قرآن پڑھدا ہے۔ حضور گھر چلے گئے، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم یا گھر اپنے نہ کمرے چ گئے، حضرت ابو بکر صدیق عرض کیتی یا رسول اللہ سنو نا آواز اوندی پئی، اے سنے آواز آ رہی، اے ہن اوندی پئی، فرمایا اوندی پئی، فرمایا ہن میں دساں یا تو دسنا کون پہ پڑھدا ہے؟ یا رسول اللہ میں تے نہیں پتہ کون پہ پڑھدا، تساں حکم فرماؤ۔ وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى، دے لباں چ مڑ نکلے لفظ دلی نہ سبحان اللہ کرے اچھا سا جانی گل۔ تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے تاجدار والدخان دے چہرے والے واللیل دی ذلفوں والے حامیم دے کھڑن والے علم نشرہ دے سینے والے مدینے دے راگی نے ارشاد فرمایا ابو بکر او شیشی چالے آ بوتل چالے آ، جمی ابو بکر صدیق نے بوتل چاک لے آندی، فرمایا اس بوتل نال کان لا او دے وچوں آواز آ رہی، سونیا آتے دے وچوں رہی ایک ہی ہے، فرمایا اے دے وچ کی یا سونیا تیریاں ذلفاں مبارک دے وال مبارک رکھے ہوئے نے، تیری داڑھی مبارک دے خط کران دیاں جڑے وال جمع ہوئے نے اے اپنے گھر وچ رکھے ہوئے نے۔ فرمایا ان الملائکۃ یجتمعون علی شعری ویقرؤ القرآن، فرمایا تیرے زلفاں دے کول، تیرے نبی دی زلفاں دے کول اللہ دے ملائکہ کھڑے ہو کے اللہ دی تسبیحات بیان کر دے نے، نالے کملی والے دی نعت پڑھ دے نے تے نالے آندے نے نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ، بولو شہیدوں کچھ نہیں ہو جانا، اپنے بخت جگاؤ، نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ، صدا و صدا رب تیرا دوارا یا حضور دی تعریف، اس نور والے سونے محبوب دی تعریف، اس ہر ویلے ہر لمحے اساں جے حضرت ابو بکر صدیق دی تعریف کر رہے ہیں تو بھی حضور دی تعریف ہے۔ ابو بکر نو شانہ ملیاں تے مصطفیٰ دے صدقے، میرے حسین نو شانہ ملیاں تے مصطفیٰ کریم دے صدقے، حسن حسین نو شانہ ملیاں، پیر علی نو شانہ ملیاں، حضرت عثمان غنی ذوالنورین، حضرت عمر فاروق نو شانہ ملیاں تے مصطفیٰ دے در تو۔
ہاں جی ہیڈ آفس تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ہی ہے نا جی اس واسطے حضور دی آل اور حضور دے صحابہ انہاں دا پیار دل وچ سجا کے رکھنا ہے نبی پاک دی آل تو بغیر نبی پاک دے صحابہ دی محبت تو بغیر اللہ جاندا ہے ککھ بھی نہیں اگر دل وچ گھنڈی ہوے صحابہ لوں دل ہوے کوڑا کالا ہوے ایک پاسے توالے رسول بسا کے رکھیں میرے محمد دی روح تیرے تے راضی کوئی نہیں قطن راضی نہیں دل تیرا کھڑیا ہوئے تو صحابہ کے نوکر لائی رکھے تو دل گھنڈی ہوئے میرے حسین دی مان لوں میرے حسین بادشاہ لوں حضور دی اولاد لوں اللہ جاندہ ہے تیرے صحابہ تیرے تے راضی کوئی نہیں نہ مصطفیٰ راضی دل وچ آل دا پیار بھی ہوئے نبی دے یاراں دا پیار بھی ہوئے سنیاں دا معیارے بے سنیاں دا او ویڑا ہے جتھے ابو بکر بھی لب ویندا ہے حسن بھی لب ویندا ہے حسین بھی لب ویندا ہے نبی دے یار بھی لب ویندے نبی دی آل بھی سنیاں دے ویڑے چنان دے نا سارے لب جاندے لے میں تے آکھاں گا نبی کا گھرانہ بڑی شان والا حافظ آصف صاحب میں نے فرمائش کی تھی آخر دے 2 شعر پڑھ کے جائو بس میں آخری لفظہ لا رہے ہیں نبی کا گھرانہ بڑی شان والا ایک باری ہاتھ بلند کر کے میرے نہ پڑھ لو نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کے صحابہ سبھی معتبر گئے نبی کے صحابہ سبھی معتبر گئے کیوں سبھی کا یرانا بڑی شان والا نبی کا گھرانہ جو گم تھی اندھیرے میں وہ سوئی مل گئی ہے جو گم تھی اندھیرے میں وہ شے مل گئی ہے آقا تیرا مسکرانا بڑی شان والا اے شیر دی 2 منٹ دی تشریح کر کے اجازت چاہواں اما عائشہ پاک مومنہ دی ماں چگڑ دیاں چگڑاں تے گندیاں دی ماں اما عائشہ پاک نہیں ہو سکتی حلالیاں دی ماں حضرت سیدہ طیبہ طاہرہ جی دی شان اقدس اللہ نے قرآن دیاں 18 آیتاں سورت نور وچ نازل فرما دتی جی حضرت اما عائشہ پاک سوئی نال حضور دا کرتا مبارک سی رہی سیندیاں سوئی اچانک اما عائشہ پاک دے ہاتھ وچ ڈھے گئے جڑے چراغ دی روشنی تے سی رہی آئیاں اما عائشہ پاک تو اس چراغ نو لے کے نہ حجرے مبارک این تھلے نہ این رول دیاں رہیاں ہاتھ نال حجرے مبارک دی کچی مٹی نو لیکن اونا سوئی نہ ملی تھوڑی ہی دیر دے اندر حسین دے نانا جان دی جلوہ گری ہو گئی کملی والے دی آمد ہو گئی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری ہو گئی جی میں حضور کمرے چائے تے کمرہ نور علا نور ہو گیا کمرہ نور والا تو اما عائشہ پاک چراغ سائر تے جے دریا تو سوئی چمک پی مارے او پئی جس نبی دی آمد تے اما عائشہ پاک نے نور دیاں چمکا تے جھلک ویکھیے اما عائشہ پاک نے اس نور نو من لیا ہے تائیوں قرآن چلا نے اما عائشہ پاک دیاں شانہ بھی بیان فرما دیتا مصطفیٰ کریم دے گھارے جڑی بی بی آوے وہ عام نہیں ہوندی جن دے نال نبی نکاح کرے وہ مومنہ دی ماں بن جاندی ہے تے ساڈا ایمان ہے نبی کا گھرانہ تصدیق کیتی ہے کہ وہ سوئی جڑی دیوے نال روشنی نال نہ ملی مینوں نبی دے نور دے چانن نال مل گئی ہے قد جاءکم من اللہ نور جی حضرت سیدہ فاطمہ زہرا سلام گل آ گئی میں ذہن چن میں دس جاواں اینو پلے پا لیا مڑ انشاءاللہ ساری زندگی تسی عقیدے تو نہیں تھوڑک دے جے کچھ غیرت ہوے نا مسلمان تے حضور دیاں عزتاں والیاں شاناں والیاں تعریفاں سنیاں ہی ہون تے پھر تھڑکدا نہیں حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا تندور تے روٹی لا رہی ہیں تے لاندیاں حضور آ گئے حضور آئے حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا نے حضور نے فرمایا بیٹی تو کلی تھک نہ گئی ہو سے آج میں بھی نہ روٹیاں لاواں کدی دھیاں نال لاڈ نال گلاں کر لیا کر پیار نہ کدی دھیاں نال گل کر لیا کر پرانا پرایا دن ہوندا ہے نہ اگلے گھر ٹر جانا انہاں نال بھی کدی لاڈ نہ بہ کے گل کر لیا کر میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے سارا پاک نے مسکرا کے پیڑا دیتا
لو بابا جی تسی بھی پکاؤ. میرے نبی نے روٹی بنائی تندور وچ لائی حضور اگے تشریف لے گئے. تھوڑی دیر تو بعد حضور صلی اللہ علیہ وسلم دی نظر پئی تو سیدہ فاطمہ جے تندور تے کھڑی. فرمایا تھی یہ اتنی دیر لگ گئی. حضور آ گئے کول مڑ تندور دے آ گئے. فرمایا بیٹی دھوپے کھڑی ہیں اتنی دیر اگے کدی نہیں لگی. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کبھی و امی میرے بابا جان میرے پیارے بابا جان میرے سونیا والدین تیرے تے قربان ہو جان. کملی والے آپ سونیا جیڑی روٹیاں میں لائیاں او پک گئیاں جیڑی تساں لائی جی اوویں کچی اونوں اڈیک دی پیاں. میرے کریم نبی روٹی الجھاتی ماری مار کے مسکرا کے فرمایا دھیے اوناں آ جا قیامت تک بھی اگاں بڑھدیاں رہیاں اینو اگ کوئی نو ساڑنا اینو محمد دیاں تلیاں لگ گئیاں. اوے جس آٹے نو مصطفیٰ کریم دی تلی لگ ونجے او دا اگ ایڈا حیا کر دیے. جس ماں نے 9 مہینے شکم وچ محمد مصطفیٰ نو رکھیا اسی جس صدیق اکبر نے موڑیاں تے اس نوری مصطفیٰ کریم دے جلوے اور وجود مصطفیٰ نو موڑیاں تے چایا اسی. اوے او وجود بھی کہ ڈالا بن گیا اسی. اوے اے میرے نبی دی مرضی ہے جلیو نہ الجھے کرو نہ صحابہ دی تو انہاں نے پاسے آئے کرو. اے تے میرے کملی والے دی عطا ہے. کدی حسین پاک نو اپنے موڑیاں تے با لین تے کدی صدیق اکبر دے موڑیاں تے آپ مصطفیٰ پہچان. بس یارو گل ختم کریے. نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا. کملی والا آ گیا تھا سویرا ہو گیا. کملی والا آ گیا تھا سویرا. حضور دا نور انہوں مننے. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نور دی صورت دنیا تے تشریف نہیں لے آئے. بشریت دے لبادے اوڑھ کے آئے نے. لیکن اما آمینہ پاک فرما دیاں میرے وچ پس خارج منی نور نور نکلیا جی دے نال میں شام دے محلات بھی دیکھ لائے. یہ تو حضور دی ولادت ہوئی ہے. انہوں نے علامہ صاحب بیان کر سنے انشاءاللہ وضاحت نال. یہ تو حضور دی ولادت ہوئی ہے تو شام دے بت قدہ دے اندر ایک مجوسی آ تو اس مجوسی دی عادت آئی اگ نہ بجھن دیندا. کدی اگ نہیں بجھی بت خانے. مکے چ حضور دی ولادت ہوئی ہے تے شام میں جو اگ بجھ گئی ہے. اس مجوسی نے روڑا پایا اوے دنیا تے آ گیا ہے جنیاں مسلمان اڈیکاں رکھ کے بیٹھے ہیں. او حضور آ گئے حضور آ گئے. انہیں جانا انہیں مانا نہ رکھا گئے